کہ ہاں امتی عربی ڈھولن دا، جیہڑا نبیاں دا سردار اے، رہ سال 18 عرشاں تے، سوہنے مدنی ماہی سرکار اے۔ اچھا۔ اور جیندی خاطر کل کائنات بنی، گنہگاراں دا غمخوار اے۔ اسرار اس دوزخ نہیں سڑنا، جیہڑا پنج تن دا حبدار۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ اسرار اس دوزخ نہیں سڑنا، جیہڑا پنج تن دا حبدار اے۔ تے میں بشر شوقین مشاعریاں دا، مینوں شعراں نال پیار اے۔ واہ، واہ۔ ساڈے ادب دی شالا جگ اتے رہ وسدی ساندل بار اے۔ واہ۔ اور منگاں خیر ادیباں لوکاں دی۔ واہ واہ۔ ہر شاعر میرا دلدار اے۔ ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا ناں مشہور اسرار۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ چنگا استعمال کیتا ای ناں بھائی، شاباش۔ بھائی جان، ہاں واسی جھنگ دیاں جھوکاں دا، میرا ناں مشہور اسرار اے۔ تے زیب جعفری صاحب، اے تیرے نال میں سانگا گھڑ بیٹھاں، سارے ملک دا بھارا چا کے۔ اچھا، واہ، واہ۔ گاواں، اے تیرا سانگ نہیں میتھوں چھٹ سکدا، رکھیں اپنے نال رلا کے۔ واہ۔ تے راہ وچ نہ مینوں چھڈ جاویں، وعدے قسماں ڈھول بھلا کے۔ واہ۔ لجپال تاں گل تے مر ویندن، گھر بار اسرار لٹا۔ بہت اچھا، بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ اے بھائی قمر، تینوں ویکھ کے میں ودا ساہ لینا۔ بیمار نوں بھل ونجیا اے نہیں۔ نشہ دے کے ڈھیر محبتاں دا، حبدار نوں بھل ونجیا اے نہیں۔ واہ، واہ، واہ۔ اور جیندا تیرے باجھ نہیں کوئی لگدا، اس یار نوں بھل ونجیا اے نہیں۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا اے نہیں۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ بختاں دی شاہی پرواز دے وچ اسرار نوں بھل ونجیا اے نہیں۔ تے فضل شاہ، مینوں ساری عمر ڈھونڈیندیاں گزری، لجپال ہک یار نہ لدھا۔ واہ۔ مطلب دے باجھوں جگ دے وچ سچا کوئی وی پیار نہ لدھا۔ واہ۔ جیہڑا دل دے حال ونڈائی رکھدا، او چن دلدار نہ لدھا۔ جیہڑا لوڑ دے ویلے کم آندا، بیلی او اسرار نہ لدھا۔ بہت اچھا، بہت اچھا، بہت اچھا۔ پروفیسر کمال الدین خاکی صاحب، جی سر۔ گل دل دی تینوں دس بانا، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ واہ، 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 واہ۔ گل دل دی تینوں دس بانا، میرے ڈھڈ اچ راہندی کائی نہیں۔ افسوس جو میری مت دی گل تیرے ذہن اچ باہندی کائی نہیں۔ ہاں۔ اور تینوں ویکھ کے نال رقیباں دے جند میری ساہندی کائی نہیں۔ اسرار خوشامد غیراں دی تیرے منہ دے ٹھاندی کائی نہیں۔ واہ، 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 واہ۔ اور پیر فضل شاہ، کدی آہنا کہ میں تیرا ہاں تے تیں دا راہساں۔ کر وعدے یار توں مکر گیوں۔ اچھا۔ تیرے نال نبھیساں مردیاں تائیں، پکے کر اقرار توں مکر گیوں۔ سما صاحب، دھکا مار کے بے پرواہیاں دا، سٹ منہ دے بار توں مکر گیوں۔ کسے پچھیا تیتھوں جھوکاں دا، اے کون اسرار توں مکر گیوں۔ بہت اچھا، بہت اچھا۔ اور بندے کئی تاں رس کے لگدیاں نوں اکا کر بے حال چھڈیندن۔ اے سجناں دے دل اچ عذراں دا نت بھانبڑ بال چھڈیندن۔ اور ڈٹھے رنگ اسرار محبتاں وچ کر بشر کمال چھڈیندن۔ ٹھگ لالچ دے کے سنگتاں دا پوری زندگی گال۔ واہ، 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 واہ۔ اور میرا اک شعر، زیب جعفری صاحب، جیہڑا تہانوں بہت ڈھیر پسند ہے، میں او تہاڈی خدمت وچ پیش کردا پیاں کہ ساری عمر، جی۔ ساری عمر جدائی اچ نبھ گئی ہے، رج یار دیدار نہ لدھا۔ واہ، واہ، واہ۔ بھائی جان، استاد عمر صاحب، کہ ساری عمر جدائی اچ نبھ گئی ہے، رج یار دیدار نہ لدھا۔ اے میرے دل مجبور نوں سجناں دا جھٹ کان پیار نہ لدھا۔ واہ، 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 واہ۔ ویکھنا ہے کہ میں آہندا کی ہے کہ میں جیندا ہاں۔ ہاں۔ میں جیندا ہاں یا مویا ہاں، اے چن نروار نہ لدھا۔ اسرار پھرولیا بت اپنا، وچ خود اسرار نہ لدھا۔ بہت۔ آخری میں خان صاحب بولی کوئی۔ واہ، واہ۔ اسرار پھرولیا بت اپنا، وچوں خود اسرار نہ لدھا۔ کیا بات ہے خان صاحب، کیا بات ہے۔ واہ، واہ۔ اور میں سسی دا اک دوہڑا لکھیا، استاد ثمر صاحب دے گوش گزار کردا پیا کہ میں خاصاں نال مخاطب ہاں، توجہ، جی، جی۔ میں خاصاں نال مخاطب ہاں، میری عاماں نال تاں گل نہیں۔ ہاں۔ اے سسی خان دے باجھوں سونہہ رب دی، گھر نکھڑ کے بیٹھی پل۔ ہاں۔ چانن۔ جی، جی، بسم اللہ۔ بندے کئی اسرار الزام دھریندن۔ بندے کئی اسرار الزام دھریندن، ویہدے اپنا پیچ تے تل نہیں۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل۔ بہت اچھے، بہت اچھے۔ جے پنل وفا دا قاتل ہے، وت قبر بلوچ دی تھل نہیں۔ تے میرا پنل عاشق صادق ہے، کر ثابت جرم طوفان وچ۔ اجیں کیچ دا راج بھلا چھڈیا ہائی الفت اس انسان وچ۔ کھلی اکھ اسرار تاں بھج وگیا، رہیا کوئی نہ او مکران وچ۔ واہ۔ ہک دوئے دا درد پچا نہ سکے، دوویں لہہ گئے ریگستان۔ ہک دوئے دا درد پچا نہ سکے، دوویں لہہ گئے ریگستان وچ۔ اور فضل شاہ، کڈھے اوکھے دینہہ زندگانی دے، تیرے کولوں جیندیاں پھٹ تے۔ ہاں۔ ہتھوں اپنے ہور جدائیاں دا پھاہ دے نہیں مینوں گھٹ تے۔ اے ونوں ون دے میوے لئی بیٹھاں، تینوں یار کھویساں کٹ تے، تیرا استقبال اسرار کریساں، مل آن مدھانی جٹ۔ بہت اچھا، بہت اچھا جی، بہت اچھا۔ اور بنی ہاتھ اک ساجھ دے میلے دی تے دھنگی ہتھ کے سجن چھڈا گئے۔ واہ۔ اکا ٹیک ونجا کے سانگیاں وچ میرا جگ تے بھرم کھڑا گئے۔ اور مینوں نال تجربیاں ثابت ہویا ہے، بندے منصف سچ فرما گئے۔ کیہڑی گل؟ لجپالی ڈھونڈیاں نہیں لبھدی، پویوں مک اسرار حیا۔ بہت اچھا۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ اور آخری شعر، چند پیر شاہ دی نذر کہ تیری بھوئیں تے آج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ واہ، واہ۔ تیری بھوئیں تے آج کل لت نہیں لگدی، جدوں تھڑک کے ڈھاسیں یاد آساں۔ ڈھلی رت کوئی نہ سائیں بنسی، نت کلیاں بہسیں یاد آساں۔ اور تنہائی دے سیک اچ کہیں ویلے بے حد چکراسیں یاد آساں۔ اسرار نوں جیندیاں نہ چھڈنا، ارمان جے کھاسیں یاد آساں۔ واہ، واہ، واہ۔ بہت اچھا، بہت اچھا جی، بہت اچھا۔ دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ واہ۔ دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا۔ واہ، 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 واہ۔ دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں اے بھج کے آ ونجیندا ہے۔ بہت اچھا، بہت اچھا۔ واہ، واہ۔ کر کے دوبارہ ارشاد کر، دوبارہ جی۔ جی، دل نہیں لیندی شیراں وانگوں گج کے آ ونجیندا ہے۔ بھرم مرشد دا بودلے وانگوں کج کے آ ونجیندا ہے۔ واہ، واہ۔ تے کر کے بوٹیاں بے شک کوئی اگ تے پکا چھوڑے، جے سائیں سدن تاں کنیاں چوں بھج کے آ ونجیندا۔ بہت اچھا، بہت اچھا۔